وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا، اسی مجرمین نو اکٹھا کران گے۔ مجرم جڑا لفظ ہے یہ جارا مادے وچوں، جارا مادہ معنی ہوندا ہے کسی چیز نو ننگا کرنا، جیم را میم جارا ما۔ جدو انسان گوشت کھاندا ہے، گوشت کھا لیا ہے وچوں ہڈی ننگی نکل آئی، اینو عربی چ کیا جاندا ہے جارا مل ازما، انہیں ہڈی نو ننگیا کر دیا۔ تو لفظ مجرم دی ڈیفینیشن ہے جیڑا انسان کسی دا حق چھین کے حق والے نو او دے حق تو ننگا کر دیندا ہے، انہوں عربی دے اندر مجرم کیا جاتا ہے۔ ہن جرم کرن والا حاجی ہوئے، نمازی ہوئے، تہجد گزار ہوئے، عبادت گزار ہوئے، بہت بڑا نیکوکار ہوئے، جس انسان نے دنیا چ کسی دا حق مارے ہے، وہ قیامت دے دن او دی نماز انہوں نہیں چھڑا سکے گی، او دی تہجد انہوں اللہ دی پکڑ دے کولو نہیں چھڑا سکے گی جس انسان نے کسی دا حق مارے۔ اور وہ قیامت دا دن جیڑا انتہائی سخت دن ہونا ہے اور جدا زلزلہ بڑا عظیم ہونا ہے، جدو سورج 1 میل دے فاصلے تے آ جائے گا، ہن جڑا سورج ہے یہ 9 کروڑ 26 لاکھ میل دور ہے، یہ دی تپش دا، یہ دی شدت اور حدت دا عالم ہے کہ اینا ایام دے وچ پکھا چلدا بھی ہوئے تے پسینہ نہیں سکدا۔ ذرا غور کیجیے، جدو ہی سورج بالکل 1 میل دے فاصلے تے آئے گا، جس صحابی نے انہوں روایت نو نقل کیتا ہے، بیان کیتا ہے، وہ صحابی کہندے نے کہ میل تو مراد وہ سرمچو بھی ہے جدے نہ اکھ چ سرما پایا جائے، یعنی سورج اتنا قریب ہوئے گا کہ بندہ انہوں ہاتھ لگانا چاہے لا لوے، زمین نیچے تانبے دی بن جائے گی، کوئی زمین دی پشت دے اتے پہاڑ، کوئی عمارت، کوئی پلازا، کوئی عمارت اس زمین دے اوپر نظر نہیں آئے گی۔ اور نبی علیہ السلام نے فرمایا حفاتن عراتن گرلن، پیرا تو ننگے، جسمہ تو خالی اور بے ختنہ لوگ ہون گے۔ ہن تھلے زمین تانبے دی ہوئے، سورج اتوں اگ سٹ رہے ہے، وہ تانبا اتنا گرم ہوئے گا کہ ننگے پیری ہو دے تھے چلنا پینا ہے، جتی پہن دی اجازت نہیں، نہ جتی ہونی ہے۔ پھر کئیاں نو پسینہ گٹیاں تک، کئیاں نو گوڈیاں تک، کئیاں نو موڈیاں تک، تے کئی اپنے پسینے چ آپ ہی ٹبکیاں کھا رہے ہوں۔ ذرا غور کیجیے وہ کتنا المناک دن ہوئے گا۔ اس میدان دے اندر بھین نے بھائی دی نہیں بننا، ماں باپ نے اولاد دا نہیں بننا، خامد نے بیوی دی نہیں بننا، بیوی نے خامد دی نہیں بننا۔ یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ، سارے ایک دوسرے کو فرار ہو جانا، کوئی رشتہ ناتا، کوئی محبت، کوئی عقیدت، کوئی پیار میدان محشر چ کم نہیں آئے گا۔ میدان محشر تے بڑی دور دی گل ہے، دنیا چی سارا کچھ پھر جاندہ ہے، روح نکل گئی، سارے اکھاں پھیر گئے، اپنے ہتھی جا کے قبرستان سے چھڈ آؤندے نے، مڑا موئی مٹی پا دیں۔ میرے بھائی زندگی دا سفر قلیل ہے، اگے سفر بڑا طویل ہے۔
ہن عمرہ بہت تھوڑیاں رہ گئی ہیں. پہلے عمرہ کنیاں سن؟ حضرت نوح علیہ السلام دی عمر 1750 سال سی. کسے نبی دی عمر 1200 سال، کسی دی 1100 سال، کسی دی 1000 سال، کسی دی 700 سال. 200-300 سال پہلے ہوندیاں سن. ہن تے 40 تو اتے جڑا ٹپے نا کہ 50 تک پہنچ جائے تو بڑا خوش نصیب انسان. تے 50 تو اتے ٹپ جائے سمجھو بونس ہی. بیماریاں انیاں ہو گئی نے، شوگر، بلڈ پریشر، ہیپیٹائٹس سی، بی، پتہ نہیں کیڑیاں کیڑیاں بیماری. عمر قلیل ہے، اگے سفر بڑا طویل ہے. اگلا جڑا جہان ہے او دا پہلا دن 50,000 سال دا دن ہونا. کدی فکر کیتا ہے؟ کدی فکر نہیں کیتا. نبی علیہ السلام نے فرمایا سی ابو ذر جدد السفینۃ فإن البحر عمیق. ابو ذر اپنے عملہ دی کشتی تیار کر لے، آخرت دا سمندر بڑا ڈونگا ہے. کدی فکر کیتا ہے؟ اعمال دی کشتی کدی تیار کی تھی؟ اس مجمع کنے لوگ نے جنہاں عشاء دی نماز پڑھی ہے؟ ایسے بھی تو ہے جنہاں پڑھی نہیں لیکن وہ پروگرام سننے واسطے آ گئے. جلسے پابندی نہ سنن گے، ساری رات جلسے سے لنگ گئی، فجر دی نماز دا فکر ہی کوئی نہیں. بھی فجر بھی پڑھنی، نمازاں دا فکر نہیں، دروساں دا کاٹا نہیں، جمعہ دا کاٹا نہیں، جلسیاں دا کاٹا نہیں. سب تو کاٹا ہے تو وہ عمل دا کاٹا ہے. قیامت دا دن ذرا غور کیجئے قرآن وال. فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ اما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شدید. اے کائنات دے لوگو اللہ دے کولوں ڈر جاؤ اور قیامت دے زلزلے کولوں ڈر جاؤ. قیامت دا زلزلہ بڑا عظیم ہے. کنا کو عظیم ہے؟ یوم ترونہا تذہل کل مرضعۃ. جدو دودھ پلان والی اپنے دودھ پلائے ہوئے بچے نو پول جائے گی. حامل یافتہ عورتاں دے حمل گر جان گے. لوکاں نو نشے دی حالت چ ویکھو گے لیکن لوکاں نے نشہ نہیں کیتا ہوئے گا. تیرے رب دیاں دہشتاں انیاں سخت ہون گیاں لوکی نشئی جاپن گے. آئیے قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً وَحَشَرْنَاهُمْ فَلَمْ نُغَادِرْ مِنْهُمْ أَحَدًا وَأُرِزُوا عَلَى رَبِّكَ صَفًّا لَقَدْ جِئْتُمُونَا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ بَلْ زَعَمْتُمْ أَن لَّن نَّجْعَلَ لَكُمْ مَوْعِدًا. فرمایا جدو قیامت دا بگل کھڑک جانا ہے جیڑا اسرافیل فرشتہ ہے ادھر میرے ول ویکھو ایویں انہیں سامنے کرنا رکھیے. او دا جڑا کانے او رحمان والے او دی اے عبادت اے نماز ہے. جدو اللہ نے آرڈر دے دینا انہیں او دے پھوک مار دینی ہے. اے دی پھوک چینیاں طاقتاں ہون گیاں سمندران دے پانی جڑے نے او اگ بن جان گے. دریاواں دے پانیاں چ اگاں لگ جان گیاں.
اے جڑے بلندو بالا پہاڑ نے ایدی پھوک دی وجہ تو انہی ہوئی روئی دی طرح اڑ پین گے اے جڑے درخت نے زمین دی پشت دے اتے کوئی بھی درخت نظر نہیں آئے گا کوئی تینو پلازا کوئی مکان کوئی بنگلہ کوئی کوٹھی تینو نظر نہیں آئے گی وَاتَرَ الْأَرْضَ بَارِزَا تو زمین نو دیکھیں گا بالکل چٹیل میدان بن جائے گی کوئی ٹیلا نظر نہیں آئے گا وَحَشَرْنَاهُمْ فَلَمْ نُغَادِرْ مِنْهُمْ أَحَدًا اسی لوکاں نو کٹھیاں کر لوانگے اپنی عدالت دے اندر کسے انسان نو اسی پیچھے نہیں چھڑاں گے جدو اللہ دی عدالت پیش ہونا ہے قرآن کی کہندہ پیا وَأُرِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا تسی اللہ دی عدالت دے اندر صف در صف پیش کیتے جاؤ گے فرمایا لوگو حالت کی ہوئے گی جدو اللہ دے دربار چ پیش ہونا ہے وَأُرِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا فرمایا جدو اللہ دی عدالت چ آؤ گے تسی صف در صف پیش کیتے جاؤ گے اور جویں پہلی مرتبہ اول مرہ پہلی مرتبہ تسی ماں دے شکم دے وچوں دنیا تے آئے سو جدو ماں دی ہدیر کوٹری چوں انسان دنیا تے آؤندا ہے اودوں کی حالت ہوندی بولیے بولو تے صحیح ہتھوں بھی خالی تے پیروں بھی خالی لکوں بھی ننگا تے گلوں بھی یعنی ماں دی ہدیر کوٹری چو دنیا تے آئے ہتھوں پیروں خالی لکوں گلوں ننگا تے کپڑے بھی آپ پان جوگا نہیں کہے نہیں پائے نے جدو آیا نا وہ کپڑے کہے نے پائے نے آپ نہیں تو پائے تے جدو دنیا تو قبر دی ہدیر کوٹری جانا ہے وہ بھی ہتھوں پیروں خالی لکوں گلوں ننگا تے کپڑے پھر بھی آپ پان جوگا نہیں کہے نہیں پا کے گلنے بولو اے ہی حقیقت ہے نا آیا بھی خالی تے جانا بھی پاویں 10 مربیاں دا 20 دا 100 مربے دا مالک خالی جانا ہے نا وہ بول دے نہیں اے ہی تھاڑی حقیقت ہے اے ہی ساڑی بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے جنہ نال ٹردا سے تو ہک تن کے اج قبرانو لے چلے تینو جانجی بن کے اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے ہے یہ حقیقت ہے نا بول دینی ہے یہ اوقات پاویں کوئی حکمران ہے پاویں صدر اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے جنہ نہ یاریاں نے جنہ واسطے دن رات ایک کیتا ہی تے جنہ تو بغیر رہندہ نہیں لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیا بکا تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات نو پہچان لے یہی اوقات ہے بول دے نہیں سارے دی یہی ہے نا میں بھی تسی سارے ہی کوئی دروازے چو ننگڑا پھر جدوں دنیا تو چلا گیا قبر دی مٹی اجے پرانی نہیں ہوئی تیرے پچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے
وہ بھی پتہ نہیں ملنی جے کہ نہیں. وہ کفن چ بھی شک ہے, قبر چ بھی شک ہے, موت برحق ہے. نہیں تو ضیاء الحق وال ویکھ لو, 11 سال حکومت کی تھی, جرنیل بھی سی تے صدر بھی سی, دو دے سن تے وڈے وہ دے ہی نے. لیکن دنیا تو گیا ہے, نہ کفن ملے ہے نہ قبر ملی ہے, ایک ٹوپی پھڑ کے اسلام آباد چ نپی. اللہ نے دسے ہے کہ بڑے بڑے کپڑے دیا ملان دے مالک جان لگیا, 2 گز کپڑا بھی نہیں لبا. تیرے پچھوں تینوں کسے یاد بھی نہیں کرنا, تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا. موت دی انوکھی جئی واردات نو پہچان لے, بندے آ تو اپنی اوقات نو پہچان لے, قبر والی اس کالی رات نو پہچان لے. اس واسطے میرے بھائیو میں دسنا چاہنا, قرآن کہہ رہا ہے جدو اللہ دے دربار چ پیش کیتے جاؤ گے ادو لکوں بھی ننگے گلوں بھی ننگے. اللہ دے دربار چ عورت تے مرد ننگے ہون گے. تیری میری امی جان حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے, سونیا مرد بھی ننگے ہون گے, عورتاں بھی ننگیاں ہون گیاں. ینظر بعضکم الی بعض, کوئی کسی دی طرف ویکھے گا نہیں, مرد عورتاں دی طرف نہیں ویکھن گے, عورتاں مرداں دی طرف نہیں ویکھن گیاں. فرمایا عائشہ کیویں دیاں بھولیاں گلاں پئی کرنی ہے, تیرے رب دیاں دہشتاں انیاں سخت ہون گیاں کوئی کسی دی طرف ویکھ ہی نہیں سکے گا. بلکہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اپنے گھر دے اندر بیٹھیاں نے حجرے چ تے رو رہیاں نے زارو قطار. اچانک اللہ دے رسول آ گئے. آقا نے اماں جی عائشہ نو روندیاں ویکھیا ہے. آقا فرماندے نے ما یبکی کہ یا عائشہ, عائشہ تینوں کیڑی چیز نے روایا ہے, کیوں رو رہی ہیں؟ اماں جی فرماندیاں نے ذکرت النار, سونے آج مینوں بیٹھیاں جہنم دی اگ یاد آ گئی. تے اسی بھی کدی روئے ہیں, بول دے رہی سانو بھی کدی توفیق ہوئی ہے چلو کوئی علیحدگی بہ کے اللہ دے سامنے اپنے گناہاں نو یاد کر کے رو ہی لئیے. نبی علیہ السلام دی حدیث ہے قیامت نو جڑے 7 بندے نے نا جنہاں نو اللہ نے اپنے عرش دا سایہ دینا ہے, انہاں دے وچوں ایک بندہ وہ بھی ہے جڑا علیحدگی بہ کے اپنے گناہاں نو یاد کر کے رو پیا ہے. اللہ اس بندے نو قیامت نو اپنے عرش دا سایہ نصیب کر دے. اور 3 حدیثاں اور سن لو. پہلا بندہ ہوئے جڑا روندا ہے او دے آنسو ایتھوں ڈگ پے تھلے زمین تے. فرمایا پہلا بندہ ہے یہ تے جہنم دی اگ ہمیشہ ہی حرام کر دینا. سبحان اللہ. تے دوجا بندہ ہوئے جنہیں اوکھیا سوکھیا ہو کے نا اینا کو قطرہ کڈیا جنہ کو مکھی دا سیرے, اوکھا ہو گئی کڈیا سے کڈ لیا. تے اللہ دے جیڑی جہنم دی اگ سمندرہ دریاواں ندی نالیاں دے پانی پایا ٹھنڈی نہیں ہوندی جدا ایک انگیارہ نہیں بوجھدا. تے اللہ نے جڑا میرے کولو ڈر کے گناہاں نو یاد کر کے مکھی دے سر جنہ قطرہ کڈیا ہی نا, میں انے کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈیا کر دے. تے تیسرا بندہ کیڑا جنوں رون آوندا ہی نہیں, او دا دل ہی اتنا سخت ہو گیا ہے کہ انہوں رون آوندا ہی نہیں. بڑی کوشش کردا ہے, بڑی کوشش کیتی سو لیکن رون نہیں آوندا. عرشاں تو آواز آوندی ہے رون والا منہ ہی بنا لے, اسی تیرا رون والا منہ ہی ویکھ کے تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈیاں کر دیاں گے. رون والا منہ. بچہ ایک باری روئے نا تے ماں انہوں چپ کراندی ہے کہ نہیں, بول دے. بچہ کہے امی, پھر آندا ہے امی, وہ آندھی پتر گل کر, پھر آندا ہے امی, وہ کو آندھی تینوں لون لاواں بول بھی, پھر آندا ہے امی وے بکواس بھی کر.
تے اللہ آندے نے تو ساری رات ہی منو اللہ میں کہنا جی میرے بندے، پھر آنا ہے میرے اللہ میں کہنا جی میرے بندے، تو ساری رات اللہ اللہ کردا رہا، میں تینوں چڑکنا بھی نہیں، تینوں گال بھی نہیں کرنی۔ کسی نو اینا پیار ہے تھوڑے نا؟ امام راضی نے ایویں نہیں لکھیا کہ 70 ماواں مل کے بھی اپنے بچے نہ انہاں پیار نہیں کر دیا جنہ رب کلا اپنے بندے نہ پیار کردا ہے۔ ایک باری انہوں یار منائیے تے صحیح۔ اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے حَلْ يَذْكُرُونَ أَهْلِيكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، میرے محبوب جی منو ایک گل تے دس دیو نا، قیامت دے دن کیا کوئی اپنے اہل نو بھی یاد کرو گے کہ نہیں؟ آقا فرماندے نے عائشہ فی سلاست مواطن، 3 جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا۔ پہلی جگہ لا یذکر احد احدا، کوئی کسے نو یاد نہیں کرے گا، بلکہ عائشہ میں محمد بھی تھانوں بھول جاواں گا۔ پہلی جگہ اندل کتاب، جدو نامہ اعمال سجے کھبے آچ پھڑائے جانے نے، ادو کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا۔ ایسرا لمبی لین لگی ہوئے گی میدان محشر دے اندر، اسی ہی لین دے اندر نبی کھڑے نے، اسی ہی لین چ ولی کھڑے نے، اسی ہی لین چ بدکار کھڑے نے، اسی ہی لین چ تہجد گزار کھڑے نے، سارے ایک کوئی لین دے اندر کھڑے ہونگے، سارے ایک کوئی صف دے اندر کھڑے نے۔ اللہ اکبر کبیرہ، ہر بندے نو اپنی پئیے، پتہ نہیں نامہ اعمال سجے اچ ملنا ہے یا کہ کھبے دے اندر ملنا ہے، ہر انسان نو اپنی پئی ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ، تے جنو سجے اچ نامہ اعمال مل گیا ہے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ، اللہ سانو بھی انہا لوکاں جو کر دے، اچھی کہہ دیو آمین۔ فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ، سجے اچ نامہ اعمال آیا ہے تے اندہ ہا مقرؤ کتابیا۔ اور میرے دوستو، رشتہ داروں، ساتھیوں، بیلیوں، آؤ میرا نامہ اعمال پڑھو۔ انی ظننت انی ملاقن حسابیا، میں گمان کرنا سا یہ نامہ اعمال منو ایسے ہاتھ چی ملے گا۔ تے دجے بد نصیب کون نے؟ وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشَمَالِهِ، جنہاں نو کھبے اچ نامہ اعمال مل گیا، کھبے ہاتھ دے اندر نامہ اعمال مل گیا، وہ کہے گا یا لیتہا کانت القاضیہ، ایک کیسے فیصلے ہو گئے، ما اغنا انی مالیا، آج میرا مال بھی میرے کام نہیں آیا، آج میرا مال بھی میرے کام نہیں آیا، آج میرے مال نے بھی منو فائدہ نہیں دیتا، جنہوں میں دنیا دے اندر سام سام کے رکھ دا رہا۔ نال کی اگلی گل سن لو، حالکہ انی سلطانیہ، اللہ اکبر کبیرہ، آج میری سلطنت نے بھی منو ہلاک کر کے رکھ دیتا ہے، آج میری چودروی میرے کام نہیں آئی، آج میری چودراہٹ بھی میرے کام نہیں آئی، آج میری ایم پی اے تے ایم این اے دی سیٹ بھی کام نہیں آئی، آج میری چیئرمینی دی سیٹ بھی کام نہیں آئی، آج میریاں سیٹاں بھی جواب دے گئیاں، آج ہر چیز نے ہلاک کر کے رکھ دیتا ہے۔ ادھروں آواز آئے گی خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ، فرمایا اس ظالم نو 70 ہاتھ لمے زنجیر پہنا کے، زنجیران چ جگڑ کے میری جہنم دا بالن بنا دیو۔ یہ پہلی جگہ جدو نامہ اعمال سجے کھبے آج پڑھائے جانا۔ وَوُزِيَ الْكِتَابُ فَتَرَ الْمُجْرِمِينَ،
مشفقین مما فیہ ویقولون یا ویلتنا ما لہذا الکتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا۔ ایسرا چٹھی پڑھیے، کھولے گا، آکھے گا کیسی چٹھی ہے، کیسا نامہ اعمال ہے، کیسا رجسٹر ہے۔ لا یغادر صغیرۃ ولا کبیرۃ، جنہیں نہ چھوٹی غلطی چھڑی ہے تے نہ وڈی غلطی چھڑی ہے۔ گناہ بھی گن لوے گا، پھر زبان چو کہے گا اے گناہ دا تے میری بیوی نو نہیں سی پتا، اس گناہ دا تے میرے بچیاں نو نہیں سی پتا، اس گناہ دا تے میرے بیلیاں نو نہیں سی پتا، اے گناہ دا تے صرف منو پتا سی، اے بھی لکھے ہے، اے تے چھوٹا جیا گناہ سی وہ بھی لکھے ہے۔ سارے گناہ گن لوے گا، نیکیاں بھی گن لوے گا، پچھو آواز آئے گی گمان نہ کر ولا یظلم ربک احدا، تیرا رب کسے تے ظلم کرتا ہی نہیں۔ میرے بھائی جو بیج کے جانا ہے وہی وڈنے۔ کدی ایسا نہیں ہویا کہ پہلی چ کنک بیجی ہوئے کٹن دا ٹائم ہوئے تو کالے چنے کٹ لو۔ اپنے نامہ اعمال دی زمین دے اندر دنیا چ اگر نیکی دا بیج جویں گا یہی وڈے گا، اگر برائیاں دے بیج کے جائیں گا پھر قیامت نو وہی وڈے گا۔ لیکن گناہ کرن تو پہلے حکیم لقمان نے اپنے بیٹے نو کہا سی نا، بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ انہاں کو کری جنہاں کو تیرا جسم قیامت نو جہنم دی اگ نو سہ لے۔ انہاں کو گناہ کرن دی تینو اجازت ہے۔ دوجی گل کہی گناہ کر ضرور کر، پر گناہ اتھے جا کے کری جتھے تیرا رب تینو دیکھدا نہ ہوئے۔ وہ جگہ ایسی لبو جتھے گناہ کرنا ہے رب نہ ویندا ہوئے۔ اللہ دا تو دیکھنا بھی لا محدود، سننا بھی لا محدود۔ اللہ نے کالی کیڑی ہوئے، کالا پتھر ہوئے، کالے پتھر تے کالی کیڑی چل دی ہوئے تے رات بھی کالی ہوئے تے عرش معلا تو ڈائریکٹ اس چلن والی کیڑی نو وینا ویاں تے او دے قدماں دا کھڑاک بھی سننا۔ تیسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر، پر زمین دے اس ٹکرے تے گناہ کری جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے، اٹھے گناہ کرن دی اجازت۔ اگر تین گلہ اپنے دماغ دی تختی تے سی منقش کر لئیے تو میں لکھ کے دینا کدی گناہ دے نیڑے نہیں جاواں۔ دوسری جگہ اند المیزان، جدو ترازو لگنا ہے اللہ دی عدالت دے اندر، میدان محشر چ ترازو، وہ ترازو کڈا کو ہونا ہے جڑے ساڑھے ترازو نے؟ وہ ترازو ایڈا وڈا ہوئے گا، ستے زمینہ ستے آسمان، جو کچھ انہاں دے ماں بہن ہے سارا کچھ ایک پلڑے چ پا دیتا جائے گا، جگہ پھر بھی باقی ہوئے گی۔ اس ترازو نو چکر واسطے جبریل مقرر ہوئے گا تے جگاں دے پیر آمینہ دے لال دی کرسی کول ڈٹھی ہوئے گی۔ اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا، اسی اپنے نبی نو شاہد بنایا ہے۔ شاہد دا منع کی ہے؟ بولو علماء اکرام، گواہ کنو آندے ہو؟ جیڑا تصدیق کرے اے واقعہ میں اپنی آنکھاں نہ ویکھیا، انہوں آندے نے تصدیق کر۔ آقا علیہ السلام نو گواہ بنایا ہے، مراد کی یہ تصدیق کرنے والے۔ امتی نماز لے کے آئے گا، تصدیق آمینہ دے لال کرنگے، یہ دی نماز میری سنت دے مطابق ہے، پھر ترازو چ تلن واسطے جائے گی۔ سلو کما رأیتمونی اصلی، نماز اوویں پڑھو جی میں منو پڑھ دیاں ویندے ہو۔ نبی نو نماز پڑھ دیاں کنہ ویکھے ہے؟
صحابہ نے ویکھیا تے صحابہ نے آپ دی نماز دی ہر ادا دا تذکرہ کیتا ہے، ہر ادا دا۔ میں اگلے دن ایک جگہ تے گیا سی، اتنے دیوبندی بھائی تے سارے حنفی کٹھے ہوئے سن، کو فوتگی سی۔ میں کیا حنفیو تسی ساڈے بھائی ہو، اگر دنیا چ حنفی نماز پڑھ کے جاؤ گے، قیامت نو حنفی نماز لے کے آؤ گے، حنفی نماز دی تصدیق امام ابو حنیفہ کرنگے، آمینہ دے لال نے نہیں کرنی۔ گل دی سمجھ آ رہی ہے؟ شافی نماز، حنبلی نماز، سول وردی، بغیر وردی، یہ ساریاں نمازیں ہی نے، آقا نے صرف محمدی نماز دی تصدیق کرنی ہے۔ اس زمین دی دھرتی تے بلا مبالغہ پوری کائنات دے اندر جتھے بھی اہل حدیث وس رہے ہیں، پاوے او سمندراں تے جزیریاں دے اندر ہے، جنگلاں دے اندر ہے، پہاڑاں دے اُتے وے، کھائیاں دے اندر ہے، جتھے بھی اہل حدیث وس رہے ہیں، سارے اہل حدیث دی نماز ایک ہی ہے۔ ہر اہل حدیث نماز پڑھدا ہے تے محمدی نماز پڑھدا ہے۔ لوکی حنفی اج بھی کردے نے۔ پچھلے سال آجتے سن تے جتھے خیمہ سی نا، او دے نال ایک مولوی صاحب سن، مفتی صاحب، وہ اپنے ساتھیاں نو حنفی حج دا طریقہ پہ دسن۔ تو میں انہوں مولوی صاحب نے کہا، میں جی حضرت کی تعارف ہے تھوڑا؟ اے جی میں فلانا مفتی ہوں۔ میں مفتی صاحب کلمہ کدا پڑھیا؟ اے جی وہ تے نبی دا پڑھیا۔ تو میں نبی دا کلمہ پڑھ کے تے حج حنفی دسن دے۔ میں کہا مرنا نہیں ہوں، اللہ کو نہیں جانا۔ ایتھے دنیا جی فیکٹری دے وچ کو مال تیار کروانا ہوئے تو وہ فیکٹری والا کی آندا جی سیمپل دیو جی، اسی انہوں سیمپل دینے بھی یہ سیمپل ہے، یہ سیمپل دے مطابق مال تیار کرنا۔ وہ سیمپل تو سوتر ودا دیندا ہے، انچ دی گل نہیں میں کردا پیا، صرف سوتر دی گل کرنا، یا سوتر کٹا دیندا ہے۔ کیوں ڈاکٹر عامر سارا دن تو نظر نہیں آیا؟ یا کٹا دیندا ہے تے یا ودا دیندا ہے۔ اہی وہ کو مال چکا گے؟ بولو تے صحیح یار، کی ہوئے چکو گے؟ کیوں؟ پھر جڑا ہاں تینوں سیمپل دیتا ہے وہ تو سوتر کٹایا یا ودایا، ٹھیک ہے، اہاں نہیں لینا، ایویں ہی ہے نا۔ تے اتو آواز آؤندی ہے، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ دنیا دے لوگوں، میں اپنے محمد نو تھوڑے واسطے سیمپل بنا کے بھیجا صلی اللہ علیہ وسلم۔ اگر وہ دی نماز نالو تھوڑی نماز گھٹ ہوئی یا ود ہوئی، یاد رکھیا جے تھوانو دنیا داری دے اندر وہ مال پسند نہیں جڑا تھوڑے سیمپل دے مطابق نہیں، منو تھوڑے وہ اعمال پسند نہیں جڑے میرے محمد دی سنت دے مطابق نہیں۔ یہ مت سوچے آجے من مرضی دی نماز پڑھاں گے۔ حنفی نماز ایک بندے نے پڑھی سی حضرت حذیفہ دے سامنے، سنن نبی داؤد دی روایت، انہیں کالی کالی نماز پڑھی، رکوع تو سیدھا بھی نہ ہوئے، ٹھا سجدے چ ربنا ولک الحمد پڑھنا ہی نہیں۔ صحابی کہنے لگے ارجع فصلی، نماز لوٹ جا، نماز دوبارہ پڑھ۔ یار ایک تے توجہ، انہیں نماز دوبارہ پھر اوی پڑھی، پھر انہیں کیا دوبارہ پڑھ، پھر دوبارہ اوی پڑھی، پھر کیا دوبارہ پڑھ، پھر تیجی دفعہ اوی پڑھی۔ حضرت حذیفہ نے نماز کنی دیر تو پڑھ رہے ہیں؟ اندھا 40 سال ہو گئے نے۔ تے نبی دے صحابی حذیفہ نے کی فرمایا سی؟ 40 سالہ چ تو ایک نماز بھی نہیں پڑھی، 40 سالہ چ تو ایک نماز بھی نہیں پڑھی۔ تو قیامت دے دن جیڑی نماز عبادت پیغمبر دی سنت دے مطابق ہوئے گی، او ترازو چ تلے گی، باقی ریجیکٹ ہو جائے گی۔ اسے ہی پیر نے کام آنا، جنہیں پیر پاؤندے پھر دینے سارے سر پیڑ ہی نے بول دینے۔ اگلے دن ایک علامہ صاحب، علامت الدہر علم و بالکل باہر، خطیب لسانی اتو بندہ وچوں جنانی، وہ عجیب تقریر پہ کرے مولوی صاحب،
आहां क़यामत नूं अपने अपने इमामां नाल अपने अपने पीरां दे नाल डायरैक्ट जाना ते वाबड़ियां उतरियां ने उत्थे खलो के वेंदे ही रहना इन्हां दा पीर कोई नहीं असां अपने अपने पीरां नाल टुर जाना मैं क्या मौलवी जी सारे पीरां नाल टुर गए असी खलो के वेंदे रहे सानू भी ते कोई आके पूछेगा तू ही कौन बोलते नहीं मैं क्या हाँ खलोते ही रहना सानू किहे नहीं पूछना सानू भी ते कोई पूछेगा सारे टुर गए जन्नत च नहीं मैं ये नहीं कह रहा कि जन्नत च टुर गए सारे टुर गए अपने अपने पीरा ना जिधर भी गए तुसी कौन हो हनफी टुर गए मालकी टुर गए हम्बली टुर गए शाफी टुर गए कादरी टुर गए चिश्ती टुर गए सोल वर्दी बगैर वर्दी जनवरी फरवरी तुसी रह गए तुसी कौन हो असी कवांगे असी मुहम्मदियां आका फरमानगे मैं मुहम्मदी ते तुसी मैं मुहम्मद तुसी मुहम्मदी तुसी अज मेरे हो मैं थोड़ा करो मुशरकां दे मुलाहजा वतीरे सानू आखदे ने वहाबी बेपीरे किसे पास इना नू मिलनी टोई नहीं इना बेपीरां दा पीरी कोई नहीं गलत कारां दा गलत ए बयाने कन ला के सुनो साडा ऐलाने जिदी दुनिया उत्ते न मिलदी नज़ीर साडा पीर लोको पीरां दा पीर जिदी दुनिया उत्ते न मिलदी नज़ीर साडा पीर लोको पीरां दा पीर जहानो अनोखा ते बड़ा ई न्यारा जिदा नाम नामी मुहम्मद प्यारा सल्लल्लाहु अलैहि वसल्लम मुज़म्मिल मुद्दस्सिर बशीरो नज़ीर असिया मुरीदो दे ओ साडा पीर आओ तो सही किन्ने क़यामत नूं आओ जी कोई पीर दा होना है बाकी के पीर दी छपड़ी भी नजर नहीं जानी कारी साहब हाँ जी एवं ही लोग आंदे ने मैं लभ के लियावां किथों सोना तेरे नाल दा मैं क्या तू क्या लभ के लियावां एक पासे आना इत्थे ही बैठे ने दूजे पासे लभन टुरे हैं बोलो जेड़ा कोल होए उन्होंने लभण दी लोड़ बोलो है वे एक पासे आंदे ने दम बदम पढ़ो दरूद हजरत भी है हाँ सुना है आप हर आशिक के घर तशरीफ लाते हैं हमारे घर में भी हो जाए चिरागा इसका मतलब पहलू नहीं तशरीफ लियाउंदे हो पहलू नहीं मैं क्या तू लभ के लियावा लभना किथों ही रब ने इवें दा बनाया ही नहीं लभना किथों ही जे बनाया कि मां ने जनिया तो लियाओ साडी वारी आई असां की क्या सानू ते लोड़ कोई नहीं लभ के लियान दी मौला कमी छड़ी कोई नहीं सोने नू बनान दी साडियां ते लोड़ा थोड़ा मदनी मुका गया सैर आसमानों करके रातों रात आ गया ओए लोड़ नहीं सुरैन दिती उरा परा जान दी जग उते तुम पै गई नबी सुल्तान दी कहीं क्यों लभी है सानू लोड़ ही नहीं हजरत अल्लामा शहीद रहमतुल्लाह अलैह ना एक मिसाल देंदे हुंदे सन फरमांदे हुंदे सन एक लड़की पीछे लड़का लग गया तो लड़की कहन लगी तेनू की होया वो कह लगा मैनू तेरे नाल प्यार हो गया मैं पता प्यार भी रह जाते ही हो जाता क्यों यार मान हाँ मुड़ के बंदा करता रहता है हाँ। अच्छा उन्हें क्या तेनू प्यार हो गया जी प्यार हो गया
انہیں کہا میرے تو سونی تیرے مگر نہ کہ میری بھن بھی آن ڈئی. لڑکے نے جلدی نہ مڑ کے ویکھیا بھی یہ تو سونی کہڑی, انہیں پچھوں تاؤن چ رکھی. انہیں کہا دعوے میرے نہ کرنا تو مڑ کے پچھوں وینا, دعوے عشق دے نبی نہ تے مڑ کے امتی دے چہرے تو وینا. حیا نہیں ہوندی. اہل حدیث نے کہا اللہ سانو انہاں نگاہاں دی لوڑ ہی نہیں جڑیاں تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسی اور دی تلاش چ نکلا. تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا, میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا. سانو اور کسی دی لوڑ رہی نہیں. یہ ہے جی قیامت نو بھی اسے ہی پیر نے کم آنا ہے. محمد نو چھڈیاں ہو جائے گا تھوڑا. بولو ساڈا دے کوئی نہیں جے ہونا, تھوڑا بھی کوئی نہیں. ہو جائے گا ساڈا. محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا, کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. او توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے, زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے, پر ہادی نو چھڈیاں گزارا نہیں ہونا, کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے, یونس تے یوسف لکن سارے اولے, ہر ایک نبی ایہو بول بولے, بنا محمد دے چھٹکارا نہیں ہونا. محشر دے دن جدوں دھپ نے ستاؤنا, کوئی پیر تیرا نظری نہیں آنا. دربان جنت دے کنڈا نہیں لاؤنا, جب تک محمدی اشارہ نہیں ہونا. جگہ دے پیر فرماندے نے دوجی جگہ اندل میزان ترازو, تیسری جگہ اندل سرات, او پل سرات جڑا وال نالو بریک تلوار دی دار نالو تیز ہے. اس پل سرات تے امام زہبی فرماندے نے 7 ناکے لگے ہونگے. وہ پل جہنم دے اتے بجیا ہوئے گا. اس پل نو سب تو پہلے عبور میرے تیرے پیر و مرشد کرنگے. آقا پار ہو کے پھر کہنگے رب سلم رب سلم, اللہ میری امت نو پار خریت نہ لگا دے. آقا فرماندے نے کئی لوگ آنکھ چمکن دی طرح پل پار کر جانگے, کئی اٹھ دے ڈگ دے پار ہونگے, کئی گھوڑیاں وانگو دوڑ کے پار ہو جانگے, تے کئی لوگ پل تے چڑھنگے. تھلیو جہنم آواز دے گی مومنہ چھیتی ننگ جا, تیرے نور نے آج میری آگ نو ٹھنڈیاں کر دیتا ہے. اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے. او پل صراط دی گھاٹی بڑی اوکھی گھاٹی ہے جیڑا جہنم دے اتے بجیا ہوئے گا. بڑے بڑے لوگ اس پل صراط تے کنڈیاں لگیاں نے, کنڈیاں انہاں نو کھچ کھچ کے جہنم چ سٹن گیاں. یہ 3 جگہ ایسیاں نے. فرمایا عائشہ جتھے میں محمد بھی تھانوں پل جاواں گا اتھے کوئی کسے نو یاد نہیں کرے گا. تے اگلے دن ایک جگہ دے گئے, ایک بندے نے نماز نہ پڑھی. انہوں میں کہا نماز نہیں پڑھی, جماعت ہوئی آندہ ہے. میرے پیر نے منو کہا کہ نماز دی لوڑ ہی کو نہیں, میں جانا تے رب جانا. کیسی جہلیت ہے اس معاشرے دے اندر, کیونکہ پیر آپ نہیں پڑھ دے. انہوں نے نماز آؤں دی نہیں پڑھنی, انہوں نے کٹا ہے. اگلے دن قصور ایک پیر پھڑیا گیا بابا, وہ جڑا بیبیاں نو کچھ چلن لیندا بندہ جڑا نال جاندا انہوں پیچھوں تون چ ماردا چل بھی تو اگے. انہوں ڈی پی او قصور نے پوچھیا کہ بابا کلمہ ہوندے ہی آندا ہو کی ہوندا ہے. حقیقت فی الحقیقت گل پہ کرنا. جس بندے نو کلمے دا نہیں پتا لوکاں نے وہ دی پوجا شروع کی تھی. افسوس نہیں میرے بھائیو, اللہ دی عدالت چ پیش ہونا ہے. پہلا مجرم جڑا ہونا ہے نا, جنہوں مجرم بنا کے وہ بے نماز ہونا ہے. بے نماز سب تو پہلے اللہ دی عدالت چ پیش ہونا. تو جیڑا بندہ نماز نہیں پڑھدا, امام راضی فرماندے نے اللہ نے گدے نو کھوتے نو پیدا کیتا,
انہیں کیا اللہ تیرا شکر ہے تو کتا نہیں بنایا، کتے نو پیدا کیتا، اللہ تیرا کروڑا نہیں شکر ہے خنزیر نہیں تو منو بنایا، خنزیر نو پیدا کیتا، انہیں کیا اللہ تیرا کروڑ واری شکر ہے تو بے نمازاں جو پیدا نہیں کی۔ جاؤ روح المانی علامہ علوسی دی اٹھاؤ، عربی دی تفسیر ہے۔ میرے بھائیو، بے نماز مشرک ہے، بے نماز کافر ہے، بے نماز دنیا تو جاندا ہے، وہ دی روح ایویں نکل دی ہے جو مل مل دا دوپٹہ ٹینگراں دے پا کے کھچیا جائے تو لیر لیر ہو جائے، اور اپنی زبان چو کہندا فلا صدق ولا صلی، نہ میں صدقہ کیتا نہ نماز پڑھی۔ بے نماز دی کو زندگی ہے۔ پیر عبدالقادر جیلانی آندے نے بے نماز مر گیا انہوں غسل نہ دیو، انہوں کفن نہ دیو، انہوں جنازہ نہ پڑھاؤ، انہوں مسلمانہ دے قبرستان چ دفن نہ کرو۔ امام ابو حنیفہ نے انہوں قید کر دیو، امام احمد ابن حنبل نے مرتد ہو گیا بے نماز انہوں قتل کر دیو۔ جاؤ فتاوی ابن تیمیہ پڑھو۔ اور اگلے دن میں مطالعہ کر رہا سا، امام ابن تیمیہ نے بڑا بریک نکتہ ایک لکھے ہے، آندے نے دنیا دا مشرک جڑا ہے نا، جڑے قبرہ پوجدے نے، چڑھاوے چڑھدے نے، وہ اللہ دے ایک حکم دا انکار کر رہے ہیں، تے بے نماز اللہ دے 700 حکم دا انکار کر رہے ہیں۔ اس واسطے قرآن نے کیا ہے اقیم الصلاۃ ولا تکون من المشرکین، نماز قائم کرو، مشرک نہ بنو۔ مشرک دا کوئی عمل بھی قبول نہیں ہے۔ بعض لوگ قربانی ہوندی ہے 10-10 لاکھ روپیہ قربانیاں پورا سال نماز ہی نہیں پڑھ دے۔ میں کا جمعہ کیا میں لکھ کے تھلے سین کر دینا بے نماز دی کوئی قربانی نہیں پاوے 20 لاکھ دی کرے۔ بے نماز دا کوئی حج نہیں، بے نماز دی کوئی زکات نہیں، بے نماز دے کوئی روزہ نہیں۔ سب تو پہلا پیپر قیامت دے دن نماز دا ہونا ہے، جڑا نماز دے پیپر چو پاس ہو گیا باقی پیپراں چو گھٹ نمبر ہون گے، اللہ رحمت دی چادر چی انگال کے سن چلو۔ جڑا نماز دے پیپر چو فیل ہو گیا سمجھو سارے جو فیل۔ آج ہی جلسے سننے ہیں نماز نہیں پڑھنے، سویرے ماں ٹھائے نماز پڑھ رہا ہے، میرا آدم ماں جلسہ نہیں سنے، یہ مطلب جڑا جلسہ سنے سویرے 9 بجے 11 بجے اٹھ کے نماز پڑھے، یہ روٹین ہے۔ میرے بھائیو، فجر دی نماز دی تے عصر دی نماز دی بڑی اہمیت ہے۔ آقا فرماندے نے انہاں دی افضلیت دا تھانوں پتہ چل جائے تو ہی گوڈیاں دے بل رینگ کے مسجد چاہو۔ من صلی البردین دخل الجنہ، جن نے 2 ٹھنڈیاں نمازاں پڑھیاں فجر اور عصر بعد جماعت، آقا فرماندے نے ڈائریکٹ جنت سے داخل ہو گیا۔ اور اللہ دی حفاظت دے اندر وہ بندہ آ جاندہ ہے جڑا فجر دی نماز با جماعت پڑھتا ہے۔ جدی فجر ہی رہ گئی، پاویں وہ مولوی ہے پاویں مقتدی ہے، چھڑ دے مولوی تقریر کرنی جیسے مولوی نے نماز ہی نہیں پڑھنی۔ کی ہو دیا تقریرہ؟ اگلے دن ایک بندے نے مجھے دسیا وہ مولوی صاحب دے نار رہے ہیں 2 مہینے، انہیں کہا میں 2 مہینے جو مولوی صاحب نے نماز پڑھ دی نہیں ویکھیا، وہ بندہ دن رات نار رہے، دسو کی کرو گے؟ ساڈی قوم نعرے مار دی ہے۔ میرے بھائیو، ہر چیز دی معافی موجود ہے، لیکن بے نماز نو معافی کو نہیں۔ بے نماز ہمیشہ جہنم چ رہے گا، تو پھر اس مولوی نو ڈبل قیامت نو عذاب ہونا ہے جڑا جان بوجھ کے نماز نہیں پڑھتا، پاویں وہ مسجد دا خطیب ہے، پنڈ دا خطیب ہے، محلے دا خطیب ہے، خطیب پاکستان ہے، جو مرضی ہے، ڈبل انہوں قیامت نو عذاب ہونا ہے۔ انہیں جان بوجھ کے جان بوجھ دے ہویاں جان دیا ہویاں ہر چیز نماز نہیں پڑھی۔ نبی دے ایک صحابی لویا کوٹرے نے لوہے دے اوزار بنا دے تے لویا گرم کر کے اگے رکھیا، تھوڑا چکے ایتھے آیا کہ ادھر آواز آئی اللہ اکبر اللہ اکبر، تھوڑا اگے نہیں آندا اوتھے ہی پیچھے سڑ چھڑیا پہ اگے آندا اللہ دی آواز دی توہین ہو جائے گی۔ کہ اسی کی آنے اذان ہو گئی ہے، اجے 15 منٹ پہے نے، اٹھ پہ ہی نہیں کوئی نہیں گل، تکبیر اولا گزر گئی۔ جاؤ سعید بن مسیب رحمت اللہ علیہ دی حالات زندگی دا مطالعہ کرو، سیر و علام النبلاء پڑھو،
سعید بن مسیب کبار تابعین دے وچوں نے 40 سالاں دے اندر ایک عصر دی نماز قضا ہوئی ہے، وہ بھی ادھر ماں فوت ہو گئی، وہ دے تدفین تے تکفین دے اندر لگے رہے، نماز عصر قضا ہو گئی، ورنہ 40 سالاں چ ایک بھی تکبیر اولا نہیں رہی۔ ہمیں اس بات دا علم ہے۔ اللہ کو ڈر جاؤ، اپنی اولاداں نو نماز پڑھاؤ۔ اللہ دا فضل اور دی رحمت ہے، میں ایک گھنٹہ بھی پہلے جاواں گھر، 2 گھنٹے پہلے جاواں، الحمدللہ میری کدی فجر دی نماز نہیں ہوئی۔ یہ میرے تے اللہ دا خاص کرم ہے۔ اور مسجد دی دیوار تے میرے گھر دی دیوار سانجی ہے، تکبیر اولا بھی نہیں کدی رہی۔ میرا بیٹا موجود ہے۔ میرے بھائیو، اصل چیز تے نماز ہے۔ بے نماز مجرم بنا کے پیش کیتا جائے گا۔ بے نماز دی قبر دے اندر 99 سپ چھڑے جان گے، ایک ڈنگ مارے گا، 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا۔ سنن ترمذی دی روایت ہے، آقا فرماندے نے قبر دا سپ قبر چو منہ بار کٹ کے پھوک مار دے، روئے زمین تے قیامت آ جائے، تینوں سبزہ کوئی نہ نظر آئے۔ بے نماز قبراں چو انے کر کے اٹھائے جان گے۔ وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ يَعْمَى، جرم کیے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ يَعْمَى، اسی بے نمازاں نو انیا کر کے اٹھاواں گے۔ یہ کہن گے اللہ ساڈیاں اکھاں دی بینائی کیوں سلب کر لئی؟ فرمایا تسی دنیا چ نمازاں نہیں سو پڑھ دے۔ اے بے نماز جڑے نے انے وائی چل کے میدان محشر سے جان گے۔ اللہ میدان محشر دے اندر یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترہقهم ذلہ، اللہ میدان محشر چ اپنی پنڈلی تو کپڑا چکن گے، اللہ دی پنڈلی دی نورانیت نو ویکھ کے نمازی سجدے چ ڈگ پین گے۔ جڑے بے نماز نے وہ سجدہ کرنا چاہن گے، رب انہاں دیاں کمراں چ سریے فٹ کر دے گا۔ نمازی جنت دے اندر، بے نماز جہنم دے اندر۔ فرمایا ویندا میرا چاچا، میرا پائی، میرا یار، میرا رشتہ دار نظر نہیں آ رہا، وہ تو نظر ماردا ہے، وہ تھلے سرنڈے نے۔ فی جنات یتساءلون، جنتیاں دے کولوں سوال کرن گے، کون؟ عن المجرمین۔ بے نماز نو قرآن نے مجرم آکھیا ہے۔ کیوں آکھیا ہے؟ انہیں کہ دا حق تے ماریا نہیں، بول دے رہی، انہیں اللہ دا حق ماریا۔ عبادت اللہ دا حق نہیں، رب دا حق کی ہے، تھوانو صحت دینا، روٹی دینی، کپڑے دینے، زندگی گزارن واسطے سامان ہوئی۔ اللہ نے میں تینوں ہر نعمت دیتی ہے، میرا حق میری عبادت ہے۔ تے جڑا بے نماز نماز نہیں پڑھتا انہیں میرے حق نو چھینی ہے۔ اس واسطے قرآن نے کیا مجرماں نو سوال کرن دے جنتی، ما سلککم فی سقر، تھانو کیڑی چیز نے اج جہنم جاندا ہے؟ آندے نے قالوا لم نک من المصلین، اسی دنیا چ رہ کے نمازاں نہیں سفر۔ میرے بھائیو نماز دا فکر کیجئے، آخرت دا فکر کیجئے، اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ اللهم اشف مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات، عذب الباس رب الناس اشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ رب ارحمهما كما ربياني صغيرا۔ ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ میرے اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما۔
جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے انہوں دی بخشش فرما، جنہیں علماء تشریف لے آئے اللہ انہا علماء دیا جوانیاں علم و عمل دے اندر قوت بیانی چلا برکت عطا فرما۔ میرے اللہ جنہیں میرے دوست احباب علماء تشریف لے آئے سبدانا قبول فرما، جنہیں میرے بزرگ دوست احباب ماما بہن آئیاں اللہ سب نو دنیا آخرت دیا نعمتاں والا مال فرما۔ بھائی ضیاء الرحمن دے والد محترم دی قبر جنت دا بغیچہ بنا، اللہ انہاں دی والدہ نو صحت والی لمبی زندگی عطا فرما۔ میرے اللہ جو وٹو صاحب فوت ہو گئے اللہ انہاں دی قبر جنت دا بغیچہ بنا، انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما۔ اللہ میرے ابو دی قبر نو جنت دا بغیچہ بنا، اللہ جنہ دے والدین چلے گئے اللہ انہاں دے گناہاں نو معاف فرما، جنہ دے والدین حیات نے اللہ صحت والی لمبی زندگی عطا فرما۔ میرے اللہ جتنے مسلمان شرک و بدعات دی دلدل چ پھنسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ماشاءاللہ یوٹیوب تے ایک چینل ہے سیف سی ڈی سینٹر، سیف سی ڈی سینٹر بہت اچھے علماء دے کلپ بیانات اور خطابات یہ یوٹیوب تے الحمدللہ اپلوڈ کر دینے، سارے ساتھی یوٹیوب تے چینل جڑا ہے نا ضرور دیکھیا کرو۔ سیف سی ڈی سینٹر